بے ادبیاں کردا ہے اور سڑ جائے زبان اس گستاخ نکارے دی کر دے توہین جیڑا جگاں دے لاڑے دی کوئی نہ ملسو جگو اونترائی جامنا پیر حقانی دسے خواب سہامنا اور چند تے سورج جی حکم تینی جھول دے زمین آسمان سے گال تینی بھول دے روزہ رسول چاہتی راج راج پامنا پیر حقانی دسے خواب سہامنا حضرات کے لئے نبی پاک سرکار نے اس نبی دی ذات نرالی ہے نبی دی بات بھی نرالی ہے نبی دی صورت بے مثال ہے آقا دی سیرت بھی با کمال ہے اور اس نبی رحمت دی فرما برداری کریے اس نبی دی اطاعت کریے جس نبی رحمت دی اطاعت کتنی ضروری تے لازمی ہے رب العالمین فرماتے ہیں وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا ایک پروانے میرے مصطفیٰ کریم دا ایک دیوانے حبیب گرامی دا ایک سپاہی میرے آقا دے لشکر جرار دا ایک شاگرد ایک مقتدی میرے نبی مکرم دا ایک دن آیا تے بڑا پریشانی دے عالم اند سرکار فرماندے نے خیر ہے اندے سرکار تواڈے کول انہاں وا بڑیاں ٹھنڈا پیندیاں نے گھر جانا وا تے میں پریشان ہو جانا وا میں نہ کیڑا وقت ہوئے میں پھر مصطفیٰ کریم دی محفل وچ ہوواں آقا دی زیارتاں کراں نبی پاک سرکار دے پیچھے نمازاں پڑھاں آقا دی ارشادات گرامی سنا سرکار میں تواڈے کول بیٹھا ہونا مینوں دنیا جہان دا کوئی فکر نہیں ہوندا بڑا سکون ملدا ہے انج سکون ملدا ہے جویں پانی وچ مچھی نوں سکون ملدا ہے سرکار پر ایک گل ہے جڑی مینوں بڑی پریشان کیتے فرمایا کی گل ہے میرے پیاریا پروانیاں سرکار میں سوچنا وا زندگی گزار کے جدوں میں فوت ہو جاواں گا ابھی کو ڈر کنا ہے قیامت دا موت دا آخرت دا فکر سرکار میں سوچنا وا میں فوت ہو جاواں گا تدفین تو بعد قبر دا منظر قبر دے حالات قبر دا پیریڈ گزار کے قیامت دا دن آئے گا سرکار مینوں یقین ہے تواڈے آنکھیں لگن دی وجہ تو اللہ رحمت فرمائے گا تواڈے ہتھوں مینوں کوثر نصیب ہو جائے گا اللہ نصیب کرے گا تواڈی شفاعت مل جائے گی جنت دے وچ چلا جاواں گا انشاءاللہ اللہ دی رحمت